توجہ ہے، مسلک اہل حدیث ہے، اے منہج اہل حدیث ہے، اے اہل حدیث دا پیغام ہے، اے اہل حدیث دا اعلان ہے۔ ہر جگہ دے اوتے نبی دی حدیث دے مقابلے چ عمر دا قول نہیں چل سکتا، میں تیرے امام دا قول کیویں چلن دیاں؟ نبی دی حدیث دے مقابلے چ عمر دی عقل نہیں چل سکتی، میں تیری عقل کیویں چلن دیاں؟ نبی دی حدیث دے مقابلے دے اندر عمر دی قیاس رائے فتویٰ نہیں چل سکتا، میں تیری قیاس رائے فتویٰ کیویں چلن دیاں؟ پھر میرا مسلک سن لے، جتھے نبی دی حدیث آ جائے گی کسے دا قول، کسے دی قیاس، کسے دی عقل رائے فتویٰ نہیں چلے گا، بلکہ ساری کائنات دے قول قیاساں عقلاں نو ٹھکرا دیتا جائے گا، محمد دی حدیث دا پرچم لہرا دیتا جائے گا۔ انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا ایک بندے نو میں حدیث دسی، میں کہا یار رفلی دین دی حدیث ہے، حدیث ہے، آندہ جی ٹھیک ہے، لیکن میں اپنے مولوی تے پیر نہ بھی تے مشورہ کرنا ہے۔ حاجی عباس صاحب ایسے بدو بھی ہے کہ حدیث منن واسطے بھی مولوی نہ مشورہ کرنا۔ میں کیا امام ابو حنیفہ دی بات آئے پہلو سوچ من بات، امام شافعی دی بات آئے پہلو سوچ من بات، احمد ابن حنبل امام مالک دی بات آئے پہلو سوچ من بات، جدو آمینہ دے لال دی بات آئے پہلو من سوچ بات۔ یہ تھے سوچن دے بھی گنجائش ہے، کیوں انہاں دی گل سوچ کے مننی ہے؟ انہاں امامہ دی گل سوچ کے لاہوریوں کیوں مننی ہے؟ یہ سارے امام بولتے نے اپنی مرضی نہ، جڑا اپنی مرضی نہ بولے دی بات غلط بھی ہو سکتی ہے، صحیح بھی ہو سکتی ہے۔ آمینہ دے لال دی بات بغیر سوچن تو اس وجہ تو مننی ہے۔ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى، میرا محبوب رب دی مرضی نہ بولدا ہے، اپنی مرضی نہ نہیں بولدا۔ اس واسطے نبی دی ہر بات بولو صحیح ہے، سوچن دی گنجائش ہی نہیں۔ نبی دیاں بیویاں کٹھیاں ہوئیاں نا، یہ کہیں دے نا اج اللہ دے رسول ہوندے نے نا، اہاں بھی مطالبہ کرنا سانو سونا چاہیے۔ او کیسرو کسرا اللہ دے باغی نے انہاں دیاں بیویاں ایڈے ایڈے زیور پاندیاں نے، آقا آئے ساریاں بیویاں کٹھیاں، فرمایا کٹھیاں ہوئیاں ہو خیر ہے، اللہ رسول کچھ نہیں فرمایا جو تھی کٹھیاں ہو جو کچھ نہ کچھ تے بیویاں کٹھیاں ہوندے ہوئے کچھ نہ، یہ جدو تسی کٹھیاں ہو جو کوئی نہ کوئی تے ہوندا ہی ہے۔ اماں جی عائشہ فرماندیاں نے سونیا انہاں نہیں دسنا، میں دس دینی ہاں، سانو بھی زیور چاہیے، کیسرو کسرا دیاں عورتاں انہاں زیور پاندیاں نے۔ آقا فرماندے نے محمد دا گھر تے دنیا دے مال دا مطالبہ یہ نہیں ہو سکتا۔ میرے پیغمبر ایک مہینہ ناراض ہو کے نکل جاندے نے، میں ایک مہینہ تھوڑے کراچ نہیں آنا، 29 دن گزرے نے تے میرے پیغمبر اما عائشہ دے گھر آوندے نے تے میرے نبی نے اما عائشہ دے حجرے چ قدم رکھیا تے میں اما جی فرماندیاں نے سونیا تسی فرمایا سی میں ایک مہینہ نہیں آنا، اج 29 دن ہوئے نے۔ میں کہ اما عائشہ میں تیری محبت تو بھی جگ وار دیاں، میں تیری عقیدت تو جگ وار دیاں، کیویں تو گن گن کے دن کڈے۔ یہ وفادار بیبیاں دی دعوت، یہ وفادار ہو جدو خامد گھروں چلدا ہے نا تے انہوں اللہ دی سپرد کہندیاں، جدو گھر وڑدا ہے پھر بسم اللہ پڑھدیاں۔ اما عائشہ نو کتنا پیار سی کہ جدو آقا وڑے ہی نہیں، اللہ رسول 29 دن ہوئے نے، مہینہ نہیں ہویا۔ فرمایا عائشہ پریشان نہ ہو، عربی مہینے 29 دناں دے وی ہوندے نے۔ بستر عائشہ دا جبریل آ گیا ہے، میرے محبوب جی اپنیاں بیویاں نو کہہ دیو دنیا دا مال چاہیے، مال نہیں دیاں جاؤ، نبی دے گھر چوں نکل دیاں جاؤ، اگر آمینہ دا لال چاہیے دنیا دا مال نہیں ملے گا۔
آقا فرماندے نے عائشہ تو بھی باپ ابو بکر نہ مشورہ کریا تینو مال چاہیے کہ آمینہ دا لال چاہیے اللہ اللہ اما جی عائشہ صدیقہ لاہوریو کی فرماندیاں نے آندیاں نے محبوب جی مینوں ایک گل دا جواب دے دیو میں قرآن حدیث سنن تو بعد اپنے باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جاواں گی میرا ایمان سلامت رہ جائے گا ابو بکر کون ہے نبی تو بعد اگر فتوہ چلیا تو کیا نبی دی زندگی چوئی ایک بی بی آئی ہے آن کے آنی اللہ رسول منو مسئلہ دے دسیا جائے فرمایا بی بی پھر آئی اللہ رسول پھر تسی نہ ہو اوزاد کیے تسی فوت ہو جاؤ دنیا تو چلے جاؤ پھر بھی نو پوچھا فرمایا میں نہ ہوا تو سیدھی ابو بکر صدیق کے دروازے تے چلی جائی رضی اللہ تعالی عنہ اللہ اللہ لیکن اما عائشہ فرماندیاں نے سونے اس گل دا جواب دیو ہن قرآن حدیث سنن تو بعد ماں عائشہ باپ ابو بکر دے دروازے تے جائے مشورہ کرن او دا ایمان تے سلامت نہیں میں تینوں قرآن حدیث سناواں تے تو آکھے میں امام ابو حنیفہ دے دروازے تے جاواں امام شافعی دے دروازے تے جاواں اپنے پیر تے مولوی دے دروازے تے جاواں تیرا ایمان اوتھے ہی ہے اینوں تے کوئی فرق نہیں پیندا بولو نہیں جدوں بھی میرے پیغمبر دی حدیث آ جائے گی ان یقولوا سمعنا واطعنا اسی سن وی لیا تے اسی من وی لے آئے بولو سن وی لیا تے اسی من وی لے آئے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے ایک بی بی دے کر 6 مہینے بعد بچہ پیدا ہو جاندا ہے میرے عثمان نے کیا حد قائم کر دیو بچہ دے کو للو بچے نو دودھ پلانا سکھا دیندی ہے تے اللہ اکبر اے دے ہاتھ روٹی دا ٹکڑا ہے تے میرے عثمان نے بچہ کیا رکھ لو اینو بی بی نو پتھر مار کے رجم کر دیو بی بی نو لے کے سیابا رجم کرن واسطے جا رہے ہیں رات جو حضرت علی رضی اللہ تعالی عنہ مردے ویکھ دے نے آندے نو کتے چلے ہو جی اس بی بی نے 6 مہینے تو بعد بچے نو جنم دتا اینو رجم لگیا کر فرمایا انہوں ٹھیک دتا جی 6 مہینے تو بعد 6 مہینے دا حمل ہوتا ہے آندے نے واپس آؤ نا حضرت عثمان کو چل کے گل کر لیں حضرت علی آئے ہاں جی عثمان جی ایس بی بی دے اوتے حد قائم کرن دا فیصلہ تسی دیتا ہے ہاں جی میں دیتا ہے فرمایا کیوں انہیں 6 مہینے تو بعد بچے نو جنم دیتا ہے حمل تے 9 مہینے دا ہوندا ہے انہیں 6 مہینے تو بعد کیویں جنم دے حضرت علی آندے نے قرآن چاہے حملہ و فصالہ 30 شہرا حمل تے دودھ پلان دی مدت کنی ہے 30 مہینے تے حولین کاملین فرمایا عثمان جی یہ 2 سال دودھ پلان دی مدت ہے 2 سال قرآن اندر 2 سال دودھ پلائے ماں اپنے بچے 2 سال دے کنے مہینے ہوندے نے 24 حضرت ہے 30 مہینے جو 24 کڈو باقی کنے نے 6 مہینے حمل دے نے تسی کیویں آندے ہو حمل نہیں 6 مہینے دا ہوندا حضرت عثمان فرماندے نے اللہ اکبر لولا علی اللہ لک عثمان آج اگر علی نہ ہوندا عثمان ہلاک ہو گیا اسی وقت فیصلہ واپس لیا کیوں لیا ان یقولوا سمعنا بولیے واطعنا اے مسلک علی حدیث حضرت عمر کو بھی ایک غلطی ہون لگی سی ایک بی بی دے اوتے حد قائم کرن دا فیصلہ کر دیتا ہے اس بی بی نو صحابہ مدینے تو باہر لے جاندے نے اس طرح ٹویا کڈیا بی بی نو وچ کھلارن واسطے حضرت علی اونٹ پہ 4 دن علی آندے نے کی لگیو کرنا ہے اس عورت نے بدکاری کیتی ہے تے زنا دی حد قائم کر لگے ہاں فرمایا ٹھہر جاؤ تے بی بی پاگل ہے پاگل تے حد قائم ہوندی کہن لگے نو بی بی نو کچھ نہ آکھیا جے پہلو منو جا کے مدینے اس حضرت عمر نال گل کر لیندے حضرت عمر آندے حضرت عثمان علی آندے نے فرمایا عمر جی اس عورت دے اوتے حد قائم کرن دا فیصلہ تسی دیتا ہے جی میں دیتا ہے فرمایا نبی دی حدیث رفع القلم عن الثلاث 3 بندے ایسے نے جنہاں تو اللہ نے قلم نو چک لیا ہے الصبی یبلغ بچے کو گناہ سرزد ہو جائے او دیتے حد قائم بولو حد قائم نہیں ہوندی جب تک بالغ نہ ہو جائے نائم حتی استیقظا خواب چ بندہ کڈے کڈے وڈے گناہ کردا ہے جدو گناہ اپنا دسے اور پڑھ کے لما
بولو ستے بندے تے بھی حد قائم نہیں جب تک وہ ٹھیک نہ ہو جائے بیدار نہ ہو جائے المجنون حتی یفیق پاگل بندے تے بھی حد قائم نہیں جب تک وہ ٹھیک نہ ہو جائے عمر میں تیرا فتوہ مننا کہ محمد دی حدیث مننا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اللہ اکبر لولا علی اللہ لک عمر آج علی نہ ہندہ تے عمر ہلاک ہو گیا سی یہ کوئی حدیث سنائی ہے کہ عمل کرنے واسطے بولو ایک حدیث ہی کافی 2 4 5 10 20 دی لوڑ نہیں ایک حدیث ہی کافی ہے اس واسطے میرے بھائیو اللہ سانو سارے انو نبی دی اتباع پیغمبر دی اطاعت آپ دی فرما برداری کرن دی توفیق عطا فرمائے انشاءاللہ اسی ہی مضمون نو میں اگلے جمعے چ بھی انشاءاللہ بیان کرانگا اس تو اگے واخر دعوانا ان الحمدللہ رب العالمین ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله سارے ساتھی بھائی برکت نہ تعاون کرو